کہ اے میرے نبی، تیرے صحابہ کرام، تیرے میرے چان والے، اے دین اسلام تے چلن والے، اے سمجھتے نے کہ شاید اسی نمازاں پڑھ کے، روزے رکھ کے، اعتکاف کر کے، سحری افطاری کروا کے، نیکیاں کر کے، صدقہ کر کے، کسی مدرسے تے 4 روپیے خرچ کر کے، کسی مولوی دی جیب جو 500,000 پا کے، اے سمجھتے نے کہ اسی اسلام دے اتے احسان کر رہے ہیں۔ کنہاں دی بات ہو رہی ہے؟ نبی پاک دے دور دے سچے مومنہ دی۔ اسی تے ہے ہی کچے، اسی تے انہیں پکے ہی نہیں۔ جن نے پکے تے سچے مومن میرے پاک پیغمبر دے صحابہ سن۔ نیکیاں کرتے نا تے کئی دفعہ دل چ بات آ جانی، یار جے اسی اے نیکیاں نہ کرتے تے محمد صلی اللہ علیہ وسلم دے آکھے کون لگدا، اے نمازاں کون پڑھدا، اے جنگاں کون لڑدا، اے کافراں دی تہس نہس کون کردا، اے چندے دی ضرورت پئی اسی مال نہ دیندے، اے مال کون دیندا۔ یعنی انہاں دے دل چی بات آئی کہ ساڈا بڑا بڑا احسان اسلام دے اتے۔ اللہ پاک نے فرمایا او قولیوم، اے توڑا اسلام دے اتے احسان نہیں، وَلِلَّهُ يَمُنُّ عَلَيْكُمْ ان ہداکم للایمان، اے تے اللہ دا توڑے اتے احسان ہے کہ انہیں تنوں ایمان دی دولت نصیب فرما دیتی۔ سمجھ آئی نا؟ اب کوئی حافظ قرآن، کوئی عالم دین، کوئی روزے دار، کوئی اصحاب الانفاق یعنی خرچ کرنے والا اے نہ سمجھے بھی اسی اللہ تے احسان کر رہے ہیں۔ اللہ کہندے نے ساڈا توڑے تے احسان ہے، اسی تانوں توفیق دے دیتی۔ اور یہ جنرل بات میں قرآن دی کر رہا ہوں، گل سمجھ آئی نا؟ اللہ کہندا میرا توڑے تے احسان، اے اللہ پاک توفیق نہ دے لام، اسی روزے نہ رکھ رہے ہوندے تے اسی رب دا کی کر سکتے سام، اور میرا رب سانو پیسے نہ دینا، اسی خرچ نہ کر رہے ہوندے، یا اللہ نے دے بھی دیتے نے اسی خرچ نہ کریے، اسی اللہ پاک دا کی بگاڑ سکتے ہیں۔ اور میرے تیرے پیسے دی رب نو لوڑ کوئی نہیں۔ جیڑیاں نمازاں اسی پڑھ رہے ہیں اے نہ بھی پڑھیے اسی اللہ دا کوئی نقصان نہیں کر سکتے، جیڑے روزے اسی رکھ لے پیا اے نہ بھی رکھیے، اللہ دی بادشاہی اندر کوئی کمی نہیں آن لگی۔ اللہ پاک کہندے نے اے تے میرا ہی فضل ہے، اے میری ہی رحمتاں نے، اے میں رب دی طرفوں توڑے اتے انعام ہے کہ میں تانوں توفیق دتی ہے، تسی سحریاں ویلے اٹھ کے میرے در تے حاضر ہو جاندے جے، افطاری دا ٹائم ہوندا ہے تسی میرے در تے بیٹھ جاندے ہو، نمازاں واسطے میں رب تانوں اپنے گھر دی راہ وکھا دتی ہے، اور خرچ کرن واسطے میں تانوں جگہ دے دتیاں نے، اور نہ سوچیا کر کتے 200-400 لگ جائے، کتے 2-4 ہزار لگ جائے، اوے اللہ دی راہ وچ لکھاں روپے بھی لگ جان، کدے بیٹھ کے سوچیا نہ کر بلکہ کلا بیٹھ کے رویا کر، اللہ مینوں نکمے جانوں، اللہ تو مینوں بیکار جانوں پسند کر لیا، اللہ اپنے دل دیاں خدمتاں کروا رہے ہیں، مالکا کڈا ہی مہربان ہو گیا ہے اللہ۔
میریاں تے انیاں طاقت نہیں سی تو مینوں قرآن پڑھن تے لگا چھڈیا اللہ میریاں تے انیاں ہمتاں ہی نہیں سی اللہ تو قرآن سنن تے سنان دے قابل بنا دیتا ہے او میرے ویرا سوچیا کرنا اللہ مینوں تیرے سوچ نصیب فرما دے او جڑی سوچ اللہ دے قرآن نے بیان کیتی ہے اللہ دے نبی دے اصحاب نے پھر اندے تے عمل کر کے وکھایا آ میں تینوں دو صحابہ دیاں مثالاں دے کے گل سمجھاواں ایک صحابی اتنا عظیم صحابی ہے سارے صحابہ ایک سیر تے کر دیتے جان سوائے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے باقی سارے صحابہ ایک سیر تے ہو جان میرے نبی دا عمر فاروق ایک سیر تے ہو جائے گل سن والی دھیان نال سن لے عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں ایک بندے نے نماز دے دوران حملہ کر دیتا زخمی ہو گئے تے طبیب آیا علاج کر دے دوائی دین دی کوشش کر دے لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو ایڈا گہرا زخم آیا ہے بچن دی مکان ہی کوئی نہیں طبیب کہنا حضرت جی وصیتاں کر لو تہاڈی موت سر تے آن پہنچی ہے بچن دا کوئی امکان نہیں او گل سنی لو میرے ویرا تے حضرت عمر فاروق نے کی وصیتاں کرنیاں سی فوراً ہی بلایا نبی پاک دے صحابی حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ او صحابی جنہوں اللہ دے پاک پیغمبر نے ایک لسٹ بنا کے دیتی فرمایا حذیفہ تینوں میں ایک گل دسن لگا تا قیامت جنی دیر تک میرے تو بعد تو زندہ رہے اے گل کسی نوں نہیں ہوں دسنی اے میرے حذیفہ اے بندہ منافقی اے بندہ اللہ تو دوری پاویں کلمہ ہی پڑھ دے پر اندا اسلام نال تعلق کوئی نہیں اللہ اکبر نبی پاک نے نام لے لے کے دسے حذیفہ بن یمان نے صحابہ اکرام نو دسیا اللہ دے پاک پیغمبر نے مینوں لسٹ دے دیتی ہے منافقین دی لسٹ تیار ہو چکی ہے صحابہ ڈرن لگ گئے ابو بکر بھی ڈر دے نے عمر فاروق بھی ڈر دے نے عثمان بھی ڈر دے نے کتے انہاں لسٹاں وچ ساڈا نام ہی نہ آ جائے اور جنہ دے دل تے رات اسلام تے گزر دے اور جنہ ساری عمر اپنی اسلام دی خاطر گزار دیتی نبی پاک دے نال مل کے کئی جنگاں بھی لڑیاں میرے نبی دے پیچھے کھڑے ہو کے نمازاں بھی پڑھیاں میرے پاک پیغمبر دے نال مل کے روزے رکھے آپ فرماندے نے میرے صحابہ چندے دیاں لوڑاں پہ گئیاں تے صحابہ اکرام گھر دا سارا سارا سامان چوک کے لے آ کے نبی دی چولی چ رکھ دے دے او صحابہ پہ ڈر دے نے کتے ساڈا نام منافقاں دی لسٹ وچ نہ آ جائے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت حذیفہ نو بلایا قریب کیتا کہندے نے حذیفہ تینو اللہ دا واسطہ ہی عرش والے رحمان دی قسمی مینوں اے دس دے او میرا نام تے اللہ دے پاک پیغمبر نے منافقاں دی لسٹ وچ نہیں لکھوایا ایسی فکر اسی اتنے راضی ہو رہے اسی اتنے بڑے بڑے اسلام دے دعویٰ دار تے ٹھیکے دار بن رہے اور نہ میرے بھائی آ ویکھ لیں عمر فاروق او صحابی نبی پاک فرماندے نے اگر میرے تو بعد کسی نے نبی ہونا ہوتا تے اللہ عمر فاروق کو بناتے عمر فرماندے نے مینو اے دس میرا کتے منافقاں وچ نام تے نہیں حذیفہ کہندے نے عمر میں دس نہیں سکتا کیونکہ اللہ دے نبی نے مینوں منع فرمایا سی تے حذیفہ نو پھر عمر نے اللہ دا واسطہ دے کے پوچھیا فرمایا حذیفہ بس اللہ دس دے اس لسٹ وچ میرا نام ہے کہ نہیں اللہ دس دے
حذیفہ نے فرمایا عمر تیرا نام اس لسٹ وچ نہیں ہے گا. پھر جا کے حضرت عمر فاروق کو چین آیا, سکون ملیا. اللہ اکبر. تے پھر نا اپنے بیٹے نو بلا لیا, عبداللہ بن عمر نو بلایا. او میرے دوستوں میں دسنا اے چاہنا وا او نمازی بھی ساڈے نالوں زیادہ, پرہیزگار بھی ساڈے نالوں زیادہ, او متقی بھی ساڈے نالوں زیادہ, او اللہ دا ڈر بھی ساڈے نالوں زیادہ رکھن والے, او قرآن دی تلاوت بھی زیادہ کرن والے, او اللہ دے راہ وچ ساڈے نالوں زیادہ خرچ بھی کرنے والے, وہ اللہ دے دین نال ساڈے نالوں زیادہ محبت بھی کرنے والے. لیکن انہاں دی حالت ویکھو نا تے اپنی تے میری تہاڈی ساڈی حالت بھی ویکھیے نا. اسی بالکل تھوڑا کام کرنے والے تے چاہتا تے امیداں بڑیاں لا کے بیٹھے ہوئے ہاں, وہ اتنا زیادہ کام کرنے والے پھر بھی اللہ کو ڈر رہے نے. عمر نے اپنے بیٹے نو بلایا, فرمایا عبداللہ ایک گل دا تے پتہ لگ گیا ہے کہ منافقاں دی لسٹ وچ اللہ دے نبی نے میرا نام نہیں لکھوایا. تے ہن میں تینوں ایک ہور گل کہن لگا, میرا دل کردا اے اللہ پاک مینوں اپنے نبی دے قدماں وچ قبر دی جگہ عطا فرما دے. کیسیاں خواہشاں سن, کیسیاں خواہشاں سن. اللہ سانو بھی اس طرح دی خواہش نصیب فرما. ساڈے تے کئی بندے مدینے مار جانے کی کوشش نے واپس پاکستان ہی لیا رہے ہیں. عمر آمدے نے اے میرے بیٹے عبداللہ, نبی پاک دے حجرے وچ ابو بکر صدیق دی قبر ہے. او حجرہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا ہے. تے میرا دل کردا ہے ابو بکر تے نبی پاک نال میری قبر بھی بن جائے. تے جانا مومنہ دی ماں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھ کے آپ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے. تے میرا دل کردا ہے ابو بکر تے نبی پاک نال میری قبر بھی بن جائے. تے جانا مومنہ دی ماں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھ کے آپ تے جا کے اونوں اے نہ کمی کہ امیر المومنین خلیفۃ المسلمین قبر دی جگہ پہ منگدا ہے. کتے میرے عہدے تو ڈر دیا کتے امی عائشہ اجازت نہ دے دے, بلکہ جا امی عائشہ لوا کی خطاب دا بیٹا عمر اجازت مانگدا ہے, اجازت دے دیو کہ مینوں نبی دے پہلو وچ دفن کر دیتا جائے. انج گئے حضرت عبداللہ بن عمر آندے لے امی میرے بابا جی دے آخری ویلے آ گئے لے تے میرے بابا جی خواہش پہ کر دے لے. خطاب دا بیٹا عمر آندائی نی امی تیرا بیٹا کہ لے مینوں نبی پاک دے قدمہ چ دفن کرن دی تھوڑی جی جگہ ہی دے دیو. اللہ اکبر. میرے دوستوں کیسیاں خواہشاں میرے نبی دے صحابہ دیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جدو پیغام گیا نا تے ماں جی آندیاں نے عبداللہ حجرے اندر ایک کی قبر دی جگہ اے اور میں اپنے واسطے رکھی سی, پر عمر دا تقوی ویکھ کے عمر دا اللہ کولوں ڈرنا ویکھ کے عمر دی اللہ دے نبی نال محبت ویکھ کے اج میں اپنے اتے عمر نو ترجیح دینیاں. جا کے عمر نو کہہ دیو اللہ تونوں اگر شہادت دی موت دیوے تے نبی دا حجرہ حاضر ہے. اجازت مل گئی. حضرت عمر فاروق فوت ہوئے, صحابہ اکرام نے نبی دے حجرے وچ قبر مبارک بنائی. اللہ دے پاک پیغمبر دے حضرت ابو بکر صدیق دے پہلو وچ اللہ دے اس ولی عمر دی قبر بنا دیتی گئی. گل کرن دا مقصد ہے میں کر رہا کہ وہ نیک بڑے سن, اسلام والے بڑے سن, پر اسلام تے احسان نہیں سی کر دے. اے حضرت عمر دا واقعہ. اور دوسرا واقعہ
اے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی دا دور ہے، بیمار ہو جاندے نے، بیمار بھی بڑے ہی ہو گئے، انہاں دی موت دا ویلا قریب آ گیا۔ حضرت عثمان غنی انج کر کے تیمارداری لی آئے نے، کول بیٹھے نے، عمر بن عاص رون لگ پے، انہاں روئے، عثمان کہندے نے عمر کیوں رونا ہے، جڑی چیز کھان نو دل کر دئی دس میں تینوں لیا دے لاواں، مدینے چوں نہ ملی کسے ہور جگہ تو منگوا دے لاواں، جو تیرا دل کرے جو تیری خواہش بڑے میں پوری کر دے لاں۔ اور غور کری نہ میرے ویراں، اس ٹائم اللہ کرے ساڈیاں خواہشاں ایمان بن جان، ساڈی خواہش قرآن بن جائے۔ حضرت عمر بن عاص کہندے نے عثمان کھان پین دی لوڑ کوئی نہیں، روندا تا پیاوا اج میں لمیا پیا، سوچ آئیے اپنی زندگی دے دل شمار کیتے نے، میری زندگی دے کل 25,000 دل بڑے نے، تے میں سوچ رہا اگر روزانہ ایک غلطی بھی کر بیٹھا ہویا تے 25,000 گناہ تے میں کر چکیا، موت آ گئی تے اللہ نو کی منہ وکھاواں گا۔ انج دی فکر سانو کدے ہوئی نہیں، اے انہاں دی فکر ہے جڑے اسلام تو جانا وار دے رہے، اور انہاں دی فکر ہے جنہاں کدے اپنے بچیاں دا نہیں سی سوچیا، کدے پیچھے دا نہیں سی سوچیا، بلکہ جو کچھ ہوتا چک کے خرچ ہی کر دیں دے، اللہ دی راہ چ دے دیں دے، کدے انہاں فکر نہیں سی کی۔ وہ سوچ رہے ہیں انہیں گناہ ہو گئے، حالانکہ گناہ ہوندا ہی کوئی نہیں سی۔ صحابہ دی ہستیاں ایسیاں نے اللہ نے انہاں دی زندگی دے گناہ پہلے ہی معاف کر دیتے، جے کوئی کر بھی لوے رب کہنے میں تمہیں معاف کر دیتا ہے، تسی میرے محمد دا ساتھ دیتا ہے اللہ۔ اور بھائیو اے باتاں فکر والیاں نے، میں جڑی بات کر رہا صرف اپنی سوچ نو تبدیل کرو، اپنے جڑے دماغ نے نا انہاں نو ذرا کھولو، دنیا دے اس جنجال چو نکلن دی کوشش کرو۔ پلے تے ساڈے پہلے ہی کچھ نہیں، اور تھوڑی بہتی اگر فکر لاحق ہو گئی نا اللہ رحم کر جائے گا، تھوڑی بہتی اگر توجہ ہو گئی میرا رب مہربانیاں کر دے گا، او اللہ بڑا مہربان ہے، بڑیاں رحمتاں والا ہے۔ دن تھوڑے رہ گئے، آج 24 روزہ ہو گیا، پیچھے 5 یا 6 دن باقی، اینا گزر جانا ہے۔ انہاں دے گزرن تو پہلے پہلے میں چاہنا جڑے تسی بندے اس مسجد چاہ کے قدم ٹکان دے ہو، اللہ دے گھر چ عبادت کر دے ہو، ادھر رمضان گزرے ادھر میں رب سارے نو معافی دا اعلان کر دے۔